بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نال شروع جڑا حدوں مہربان بہت رحم والا ہے۔ لا اقسم بهذا البلد نہیں میں قسم چکدا اے شہر مکہ دی، وانت حل بهذا البلد تے تسی اے شہر وچ رہن والے ہو، ووالد وما ولد تے قسم ہی پیو یعنی ابراہیم دی او دی اولاد دی کہ تسی ہو۔ لقد خلقنا الانسان فی کبد بلا شبہ یقیناً انسان نو اسی بڑی مشقت وچ پیدا کیتا۔ ایحسب ان لن یقدر علیہ احد بھلا او گمان کردا ہے بھئی ہرگز او تے کوئی بھی قابو نہ پا سکے گا۔ یقول اہلکت مالا لبدا او کہندا ہے بھئی میں تیری مال برباد کر دیتا۔ ایحسب ان لم یرہ احد بھلا او سمجھدا ہے بھئی اونوں کسے نہیں ویکھیا۔ الم نجعل لہ عینین بھلا اسی او دیاں دو اکھاں نہیں بنائیاں، ولسانا وشفتین تے زبان تے دو بل، وہدیناہ النجدین تے اسی اون دو واضح رستے سمجھا دیتے۔ فلقتحم العقبہ پھر او کی کاٹی وچ نہیں کودیا۔ وما ادراک ما العقبہ تے تسی کی جانو بھئی او کی کاٹی کی ہے؟ فک رقبہ او کسے دی تون چھڑانا ہے، او اطعام فی یوم ذی مسغبہ یا بھوک والے دن وچ کھانا کھوانا ہے، یتیما ذا مقربہ کسی رشتہ دار یتیم نو، او مسکینا ذا متربہ یا مٹی جرول دے مسکین نو، ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة مڑ کے او انہاں لوکاں وچ ہوئے جڑے ایمان لے آئے تے انہاں ایک دوجے نو صبر دی تاکید کیتی تے ایک دوجے نال ہمدردی دی تاکید کیتی۔ اولئک اصحاب المیمنہ وہی لوگ سجے ہاتھ والے نے، والذین کفروا بآیاتنا هم اصحاب المشأمہ تے جڑے ساڈی آیتاں دے منکر ہوئے وہی منحوس کھبے ہاتھ والے نے، علیہم نار مؤصدہ انہاں تے بند کیتی ہوئی اگ ہوئے گی۔